اک۔ ایہہ دوویں ٹیماں ریڈی ہو جان اگلے مقابلے واسطے۔ ایدھروں شبا بھاجی ولوں انعاماں دی برسات ہو رہی آ۔ کبڈی پاؤندا پیا منڈا میدان دے وچ اک واری فیر جابر کمبوہ، کمبوہ تے راجہ زین، راجہ زین بابر گجر جی، راجہ پر کمبوہ، کمبوہ، پیراں دا شولا، دھکے وجدے پئے، زور لگدے پئے۔ او جاندا ای شوکدا، نمبر کمبوہ دا، نمبر رائل کنگز کبڈی کلب USA دا۔ ایہہ سکھی، اودھر نیں سکھی دھنووا صاحب، ساریاں متراں دا دھن واد۔ اودھرلے پاسے فیر ریڈ جابر کمبوہ، پنڈ اڈا ہے 45، پنڈ 41 جگدیاں، کمبوہ پریوار دا پت، دو سکے بھرا کھیڈدے آ کبڈی۔ اج علی ظفر کمبوہ نہیں کھیڈ رہیا، دنیا مس کر رہی اے۔ تے آہ سخاوت رندھاوا ایس سمیں کھیڈ میدان دے وچ جٹ پریوار دا منڈا۔ ایہہ منڈے گتھم گتھا ہو گئے۔ او جپھے تپھے، کھلے گپھے، او ساڈے یار کبڈی والے پکے، ساڈے یار کبڈی والے پکے۔ کھیڈ میدان دے وچ او امریکہ والا جھوٹا آ گیا۔ او شبا تھیارا، او امریکہ والا جھوٹا سکھے مان دے نال، او ہک تان کے، او موڈھے نال موڈھا لا کے، او ستا بھاجی ہونی کھیڈ میدان دے وچ انٹر ہون جا رہے آ۔ ایہہ جھوٹا تاں ایہہ جھوٹا ای اے۔ ایہہ اج وی ایہہ 150، 150 کلو ہوئی گراؤنڈاں دے وچ کھلے مایاں گپھے نیشنل کبڈی آلیاں نے بہہ جا بہہ جا کروائی ہوئی اے، بلے بلے کروائی ہوئی اے۔ National Kabaddi Federation of Ontario، ایہہ National Kabaddi Association of Ontario اور BC، ایہہ وڈے میلے، ایہہ can سکھ آلیاں نے، ایہہ پہلا میلہ تے پہلا میلہ ای کڑاکے دار تے چاند وڑائچ۔ وی کمبوہ کہندا میں پاندھی اوکڑ راہواں دا، نہیں رکھدا خوف ہواواں دا، ہے مان پنجابی ہوون تے، میں پتر پنج دریاواں دا۔ اودھروں چاند وڑائچ، وڑائچ، وڑائچ تے کمبوہ، دھکے وجدے پئے نیں پر نمبر رائلز کنگ۔ جابر کمبوہ دی کبڈی، چل پئی کمبووا۔ رائلز کنگز کبڈی کلب کردا پیا ہے کنے کمال جابر، گبھرو بنیا ہے ہن بے مثال جابر، مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پڑ دے پاؤندا دھمال جابر۔ چاند وڑائچ دی کوشش پر نمبر جابر دا، نمبر جابر دا، نمبر آنڈا منڈا۔ اک واری فیر منڈا پورے پیراں تے ہو کے کوڈی پاؤندا پیا گبھرو۔ ایہہ سمندری پنڈ آ منڈے دا لوپوکی آلا، اڈا پل 45 نمبر۔ اک واری فیر رائلز کنگز کبڈی کلب ٹیکنیکل۔